تکبیر، شان صحابہ، مقام صحابہ، نعرہ تکبیر۔ خالق دا انتخاباً آقا نے سب صحابہ، بے مثال لاجواباً آقا نے سب صحابہ، کہ صدیق نے وفا دی کر چھوڑی انتہائے، آقا دے ہر حکم تے گھر نوں کیتا صفائے، ہم راز ہم رکاباً آقا دے سب صحابہ، بے مثال لاجواباً آقا دے سب صحابہ، خالق دا انتخاباً آقا دے سب صحابہ، بے مثال لاجواباً آقا دے سب صحابہ۔ اور پوری توجہ کہ آقا غلاف نب کے منگیا فاروق اعظم، آقا غلاف نب کے منگیا فاروق اعظم، پڑھ کے دعا کا آیا سمرا فاروق اعظم۔ دوسرے انداز کہ آقا نے جھولی جا کے منگیا فاروق اعظم، پڑھ کے دعا کا آیا سمرا فاروق اعظم۔ گلشن دے وچ گلاباً، گلشن دے وچ گلاباً آقا دے سب صحابہ، بے مثال لاجواباً آقا دے سب صحابہ۔ سمجھ آ رہی بھائی؟ بلند آواز سے کہو سبحان اللہ۔ آقا کاشی کیا وہ بلند آواز سے کہے گا؟ ساڑھے دونوں تھوڑے دن نہیں ہوتا، بلند آواز سے کہو سبحان اللہ۔ عثمان اپنی دولت اسلام تے لٹائی، 40 دناں دا روزہ رکھ کے جان گوائی، صابر شکر نوازن آقا دے سب صحابہ، بے مثال لاجواباً آقا دے سب صحابہ۔ مرحب دے ٹکڑے کر کے خیبر دا در اڑایا، تلوار حیدری نے کفار نوں نچایا، جرت دے وچ شبازن آقا دے سب صحابہ، بے مثال لاجواباً آقا دے سب صحابہ۔ اور پوری توجہ کہ کتنی قربانی صحابہ کی گئی۔ آقا دے دین اوتے کٹ گئے، صحابہ مر گئے، سولی سجی وفا دی خدا رسول چڑھ گئے۔ سولی سجی وفا دی خدا رسول چڑھ گئے، وفاواں دی ہند کتاباً آقا دے سب صحابہ، بے مثال لاجواباً آقا دے سب صحابہ۔ اسلام نور جہاں تے پھیلایا ہے صحابہ، روم و ایران میں جھنڈا لہرایا ہے صحابہ، سکلین سر دتا جن سکلین